جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے لی تے بابے فرید دی آواز ہونی ہے بلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھے سی فریدہ پتر نماز پڑھیا کر آکھے امی نماز پڑھیے کی مل رہے ماں نو پتا سی انہوں شکر پسند دے امی دے لباں تو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے دے اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی سمجھ گئی ماں نے آکھیا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے مسلح بچھایا تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوں دی ہے مسلح اٹھایا شکر ملی کھاتا لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھیا امی نماز پڑھیے امی نے آکھیا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پھر شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی اس ماں تو صدقے جاواں اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا گرامی قدر حضرات ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام الہجرت فرما رہے اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی اللہ تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ نے فرمایا کہ اس پہاڑی دے پیچھے چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے خود کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں پہاڑی دی اوٹ چگیا تو وکھے ایک ولی بیٹھا ہے یاد الہی پہ کر دے اکھیاں باندھنے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے اللہ والے ویکھنا ہوئے تو اکھ بند کر کے ویکھ دینے اس بابے دیاں اکھیاں بند یاد الہی پہ کر دے رب نہ لو لگائی بیٹھا ہے گرامی قدر حضرات حضرت موسیٰ فرماتے ہیں بابا السلام علیکم اس بابے نگاہ اٹھا کے حضرت موسیٰ دے کلیم دے چہرے بل بیکھے تھے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ اللہ دے نبی فرماتے ہیں میں بہ گیا تھے میرے ذہن چ خیال آیا انہوں میں ملیا پہلی بارہ انہوں میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جڑا رب منوں توانوں میرے کل بھیج سکتا ہے نا وہ منوں تواڈا نام ہی دس سکتا ہے اتنا کہہ کے بابے اکھیاں بند کی دیاں تے پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں ویکھیا اتھے گرائیں کوئی نہیں پنڈ کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں لے آکے دے گا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دیئے نا کی ہویا جے بستی کوئی نہیں میں جتھوں مرضی لے آکے دے ماں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہو گیا عرض کردہ نبی اللہ سواری آجے فرمایا آجائے بابے نے آسمان وال بیکھے آؤ ایک بدل دا ٹکڑا فضا چڑھدا جا رہے آؤ بابے نے اشارہ کیتا کہنے لگا زمین تے آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بے کے حیران رہ گیا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا بابے نے عرض کیتی نبی اللہ بیٹھو سواری آ گئی ہے اللہ دے نبی فرماتے نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو راتاں جا کے اللہ دا قرب پا لے آئی کنیاں کوئی باتاں کر کے اللہ دے نیڑے ہو گیا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے کی خان مار کے رو پہ آؤ عرض کردہ نبی اللہ آؤ نہ میری نمازوں کا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانہ کتھوں لئی آنی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہاں عرض کی تھی سونے جڑے والے ماں دا آخری بیلا آیا تیری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ترا جاندی باری ماں دے سینے نل لگ جاؤ عرض کی تھی سونے میں ماں دے سینے دے لیٹ گیا میری امی کہن لگیاں ربا میں اپنے پتر دے بڑا راضی چلی 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہا جو مگ دی رہی میرا پتر دیندہ رہا آج میں ڈر چلی میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینی میں جاندی والی ایک کوئی دعا دے چلی جی میں 20 سال میریاں من دا رہا ہے جدو میں ٹر جاواں تو یہ دیاں من دا نہیں
ماندہ رہے تو ایدیاں ماندہ رہے میریاں ماندہ رہے تو ایدیاں ماندہ نہیں عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹیاں میری امی نے دعا کی تھی تے میری امی دی روح پرواز کر گئی لاہور مغل پورا والے لاہور مغل پورا والے مرنا تے سارے ہمیں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مرے نیتے جا کے سے اس کو پوچھ جی دی ماں مر گئی ہے عید والے دن سادہ زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوں گئے تو جنہ دیا ماما مر گئی نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں دی قبر تے روندے ہوں گے ماں ٹر جائے تے یقین کرو پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں قبرستان ہے نا لوگاں نو رات نو قبرستان کو لوگ گزر دے ڈر لگ دے پر جے ماں قبرستان ٹر جائے پھر قبرستان چو ڈر نہیں لگدا پھر دل کرتا جا کے ماں دی قبر تے بیٹھ کے رج کے رو لواں خوشی آوے تے پھر بھی ماں یاد ہوندی ہے دکھ آ جائے پھر بھی یاد ماں پہ ہی ہوندے نے عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے نے باؤ مرے سر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں باؤ مرے سر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ میرا بیلی انہوں سامنے بلا لو بھائی میں بار بار عرض کرنا اگر ڈگ پہ گا سٹیج تے کسی دا کوئی فائدہ ہو جانا نقصان ہو جائے گا سارے اللہ سامنے آ جو نا سامنے آجو میرے سامنے آجو بسم اللہ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدد تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے وال ویکھ کے روندے رہے نالے عرضاں کردے رہے کعبے والے دکھ ماواں نوں سنائی دینے دکھ پیواں نوں سنائی دینے عرض کیتی یا اللہ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں عرض کیتی یا اللہ تینوں دکھڑے سناونے آیا سارا دن میرے آقا کعبے وال ویکھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی امیر حمزہ فرمان لگے رونے کیوں ہیں کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ آسی چاچے نے پوچھے کیوں روندہ ہیں کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہنے لگے سنیا چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں روی لکھ دا میرے نبی چاچے دے بادو چھڑاؤں آدھی پہ فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یوداؤں لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یودی
نکراں وچ کلیاں بہ کے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر اج ماں بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماواں باج محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باج محمد بشاؤ کون کرے رکھوالی اے ماواں والے ماواں تے کل فریاد لے جاندے نے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے بھائی مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے ایک دن کملی والے آقا نے عشاء دی نماز پڑھائی میرے نبی نے صحابہ والو خیانور کیتا صحابہ نے بیکھیا نبی کریم دیاں کج چم چم اتھرونے صحابہ داڑا مار کے رو پہ عرض کی تھی ماداغ دینے نوالے آؤ سنے رونا کیوں ہے عرض کی تھی کملی والے آؤ کسے دکھ دیتا سانو دسو اسی اپنے پتر تمہاریاں ظلفاں تو بار دینے آؤ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کچھ نہیں آکھے آؤ عرض کی تھی کملی والے روندے کیوں فرمایا صحابہ مینوں میری ماں دی یاد پیوں دی مینوں میری ماں پہ یاد ہوندی ہے اج میں محمد دا دل کردا ہے حجرے کے میری ماں آمنہ بیٹھی ہوئے میں عشاء دی نماز پڑھدا ہاں میری امی دی آواز آوے بے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دیں آج ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواؤ پتہ چلے آؤ مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے اے بے شک مگروں لذت دینی بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی بھائی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی گرامی قدر حضرات اج ماں بلاوے نا تے پتر بول دے نہیں جب بول پاون تے اتنا برا بول دے نا کہ ماں دا کلیجہ ہلا کے رکھ دے اج ماما روندیاں تو باپ کرلان دے میں تو ہاڑی گل نہیں کر رہے میں انہوں دی گل کر رہے ہیں جنہاں دیا ماما روندیاں آکی کہہ دیا آسی صاحب بھائی انج کرو مرد سارے بیجو مرد بیجو سارے کھلو کے تماشے بیکھی دے نا ملاد بیٹھ کے ادب نہ سنی دے جتے تماشا بیکھن آئیو پھر کھڑے رہو جی حضور دا ملاد سنن آئیو پھر بیٹھ جو شاباش بڑے چھے لوگ ماشاءاللہ بھائی بیگیو توڑی مہربانی بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے مائیں آکے کہہ دیا اسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں تیری ماں بلاوے تو بولے نا پر جس نبی دا تو کلمہ پڑھیا اس نبی نے فرمایا کہ دے میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے رہا میں اکثر گل سنانا کہ میرے سیال کوٹ دے
ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسے تے تقریر کر جاواں تو لوگ اشتہاراں تو میرا نام لکھ دے. میرے نام دے نال لوگ القابات لکھ دے. خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. لوگ ایڈو لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پھیلی. پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. ہن 12 بج کے تسا تھوڑی دیر بعد گھر جانا ہے تو جا کے دروازہ کھڑکائے ہوئے کہ ماں جاگ دی ہوئے. ماما والے ماما جاگ دی ہوندی ہے. پتر دروازہ کھڑکاواں تے ماں نو پھر نہیں پتہ لگدا. پتر قدم رکھے تے ماں نو دے قدماں دے نال ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندیاں. ماما نو پتہ لگ جاندہ کہ میرا پتر آ گیا. مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جاواں تے میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے یوسفہ آگے نہیں. بار لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، ہاتھ چوم دے نے. پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے، پنڈو بھی ہے، سادھی بھی ہے. انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا. پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں. فرما دے سن خورے کیڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے. تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے. پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بھلا دی ہے نا، یہ ماں ٹوڑ گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا. پھر آکھے گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی، کوئی اونج پیار کرے جی میں میرے ابو کر دے سن. انہاں دے بعد صرف حسر تے رہ جا دیا نے. پھر دل کردہ کدے ہون تو میں انہاں پیار کراں، میں انہاں کی خدمتہ کر لواں. اپنی ماں تے اپنے باپ دا ادب تے احترام کرو. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا بیٹھ شاباش شاباش. رات تو سا لگا لے جا کے کوئی صاحب کتاب کر لو. توجہ رکھو میرے والے. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم. میں ممبر تے دعویٰ کر رہا جا زمانے چوس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا. سجاد صاحب جڑے بیلی کہندے نا کہ اسی ساتھ تویز دے دیو، وظیفہ دے دیو، میرے گل نہیں بندی، میرا کم نہیں ہوندہ، میری مشکل دور نہیں ہوندی. جب ماپے زندہ نہیں تو انہاں دا ترلا کر رہے تھے، جب دنیا تو ٹوڑ گئے نا تو انہاں دی قبر تے جا کے قبری کہے میں پریشان ہوں، میرے لئے دعا کرو. میرا یقین تے ایمان تو اٹھنا بعد ہے تیری مشکل پہلے حال ہو جائے گی. ایک بار انہاں دے قدم چومتے سائی ہتھاں دا بوسا تے لے تینوں پتہ بھی نہیں چلنا کہ اللہ نے تیرے واسطے کتھو کتھو اسباب پیدا کر دینے. اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں نبوت اور صحابیت دے بعد جنوں بھی جوڑا مقام ملے او ماں تے باپ دی دعا نال ملے. تسی لاہور چواس دیو تھوڑا جا کے جاؤ تے اگے کے دربار آندا پاک فتن شریف. او بر صغیر دا عظیم صوفی بزرگ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ. اے مسجد داویں تے محفلاں وچ نعرے لگ دے نے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید. بھائی لاہوریو زمانے چ اینے ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دے نے؟ سبحان اللہ. اینے ولی نے زمانے چ پر نعرے فرید دے کیوں لگ دے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا اے مقام کتھوں لے لی تے بابے فرید دی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ پتر نماز پڑھیا کر. آکھے امی نماز پڑھیے کی مل دے. ماں نو پتہ سی انہوں شکر پسندے. امی دے لباں چو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے دے. اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے. امی سمجھ گئی. ماں نے آکھیا تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے مصلی بچھایا تے شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی.
فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تے کہ امی شکر تے نہیں ملی. امی نے فرما پتر جدو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوندی ہے. مسلح اٹھایا, شکر ملی, کھادا, لطف آیا. اگلی اذان دی آواز آئی, پھر آکھا امی نماز پڑھیے. امی نے آکھا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پھر شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی. اس ماں تو صدقے جاواں او جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا. فرید جدو پکے نمازی ہو گئے نا, پکے نمازی بھائی پکے نمازی. تسا غور کیتا جو رمضان شریف دا مہینہ ہونے نا تے مسجداں دی جُتی تک جگہ نہیں بیٹھا نہ ملنی, پر جو ہی عید دا دن ہونا ہے تو نمازی کتھے گئے. یہ دا مطلب ہے پکے نہیں سن, پکے نہیں سن. میرے ایک بزرگ فرماندے ہوندے سن آسی صاحب, ساڑھے زمانے چ مسجداں کچھیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گئی, نمازی کچھے ہو گئے. پر فرید جدو پکے نمازی بن گئے نا, ایک دن بارو کھیل کے آئے تے آکے تھے آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھن لگے. امی وے کے فرمان لگی وے فرید پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو بارو کر کے آیا, کر کے آیا. مسلح بچھایا, نماز شروع کر دیتی. نوجوانوں ادھر فرید نے نماز شروع کی تھی, ادھر ماں نے بھی مسلح بچھا لیا. اما سجدے چ رو کے کہنے لگی اللہ اج ماں دی عزت رہ جائے, اج ماں دی قدر رہ جائے, اج فت پتر شکر نہ ملی. عرض کی اللہ کدھر ماں دا راز نہ کھل جائے. عرض کی اللہ اج ماں دی لاج رکھنی شکر نہ ملی, میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے. ماں جی خمار کے سجدے چ روئی جا رہی. عرض کر دیا اللہ میری لاج رکھنی. نوجوان ادھر ماں سجدے چ روئی جا رہی, ادھر فرید نے سلام پھیریا, مسلح چکیا, نیچے شکر دا دریا پہ چل جائے. اب آؤ دے کے کہنے لگے اماں آگئی ہے. اماں دوڑ کے آئی, خورے شکر کوئی نہیں, دیکھیا نیچے شکر دا دریا پہ چل جائے. سینے لا کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیو نہ رکھی. فریدہ کہ میں رکھ دی ساج سائیاں آپ رکھی. پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دیئے انہیں. داتا علی حجویری دے شہر چ وسن والے ہو, پاویں داتا علی حجویری ہوئے پیچھے دعاواں ماں دیاں. مینوں تے او بخارا شہر دی ایک ماں یاد آ گئی. توجہ ہے نا جی. سچی دساں تے میں انہیں وقت لئے تقریر نہیں تھا کرنا آیا. میں کہ میں بس جا کے حاضری لواؤں ہیں. توڑا میں بیکھ رہا بزرگ بیٹھے رات تک بیٹھے ہوں, میں توڑا ذوق بیکھ کے دو چار دل کردہ گلہ سنا جاما, شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر دے دے, پتر دے دے. ماں نو چڑکا مارنا والیا تو تے جد دنیا تے آیا بھی نہیں سان جدو تیری ماں نے تیرے نال پیار کیتا سی. کدے درباراں تے جا کے منت من دی سی, کدے سجدے جو رو کے کہندے سی پتر دے دے, کدے گلے چے تعویذ پاندی سی, کدے کڑویاں دوائیاں کھاندی سی, کدے ڈاکٹراں تے کدے حکیماں کول جاندی سی, کدے رات نو سجدے چ رو کے کہندی سی پتر دے دے, پتر دے دے. تو بڑا ہو کے چڑک مار کے پیو نو پوچھنا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے. تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے زندگی دیاں کنیاں راتاں تیرے لئے جاگ کے گزاریاں نے. تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے تیرے واسطے کی برداشت کیتا زندگی چی. تو تیرے دنیا تے آیا بھی نہیں سا جدو تیری ماں تے تیرے باپ نے تیرنا پیار کرنا شروع کر دیتا سی. میری ملت نوجوانوں, اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گنا تے او دا نام محمد رکھا گی, تیرے محمد دین دا عالم بناواں گی. اللہ نے بڑا سونا جا لال دیتا, ماں بڑے چاواں نہ پار رہی کہ اللہ نے میں نے سونا جا لال دیتا ہے. پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا بچہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا ڈگ دے سارے نے, پر یہ بہت زیادہ ڈگ دے. غور کیتا تے پتہ چلیا بچے دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں. بچہ پیدائشی نبینہ پیدا ہویا. ماں نے سجدے جیسے رکھ عرض کی تھی آدھا میں دانی سی منگیا, میں تے منگ
لگیا سی پتر دے میں گا نبی دا دین دا عالم بناواں گی ماں رو کے کہن لگی اللہ اکھاں چ نور کوئی نہیں ٹکرا کھا کے ڈگدا رہے گا ساری زندگی لوگاں دا محتاج رہے گا کہن لگی ربا میں دا نسی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا میں نو عالم دین بناواں گی سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دیاں اکھاں دا نور دے دئی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ اماں نے سر اٹھا کے بیٹا پتر دیاں اکھاں دا آج دنیا جنوں امام بخاری کہندی آج دنیا جنوں امام بخاری کہندی ہے نا اتنے نبی نہ پیدا ہوئے جا جا کے آج بھی امام المحدثین امام بخاری کو لو پوچھ لے قبر چو آواز آوے گی آج جڑا میں امام بخاری ہے نا اے پلا ہوئے میری ماں دا وہ جڑے ماں نے رب کو لو اکھاں لے دیتیاں تو نور لے دیتا پتہ چلے آپ ہمیں کو کتنے بھی مرتبے والا ہوئے پیچھے دعا مادیاں نے پیچھے دعا مادیاں میں اکثر گل کرنا اور تحدیث نعمت دے طور تے عرض کرنا کہ میں ساری دنیا دی آخری نکر تک نہ ہو کے آگیا میں اپنی زندگی جڑے بھی مرتبے والے نو ملیا نہ مقام والے نو ملیا میں انہوں ضرور پوچھے مقام کتھوں لے آئی تے میں نو تنہ گلہ چو ایک گلہ کسی نہ کسی نے ضرور آکھی ہے کسی آکھا میری ماں دی دعا ہے کسی آکھا میرے باپ دی دعا ہے تے کسی آکھا میرے مرشد دی دعا ہے میں نے ایک بار بھی زندگی چ کسی نہیں آکھا کہ آسی صاحب اس مرتبے تے میں اپنی محنت نال پہنچے ہوں محنت بڑے کر دینے محنت بڑے لوگ کر دینے پر مرتبے تے وہ پہنچ دینے جنہوں کسی دیاں دعاواں لگ جاندیاں نے دعاواں لگ جاندیاں نے قابلیت ہور چیز ہوندی ہے قبولیت ہور چیز ہوندی ہے قابلیت بڑیاں چے بڑے بڑے قابل زمانے چ رول دے پھر دینے پر یقین کر قبولیت انہوں نے مل دی ہے جنہاں دے پیچھے کسی سائیں دیاں دعاواں ہوندیاں نے دعاواں والے تر جاندے اے تہاڈے لاہور دے اندر تہاڈے قریب آگے ٹر جائیے تے اگے ڈی ایچ بحریہ ٹاؤن ویلنشیا کیڑے تساں کالونیاں اتھے بنائیاں نے اتھے 10 مرلے دا پلاٹ خریدنا ہوئے نا تے بندے دی جیب وچ کروڑاں روپے ہونے چاہیے تے جڑا خرید لوے تے محلے والے کہندے نے 1 کروڑاں پتی ہے ایدے کول ڈی ایچ جو کول بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب ہے زمین دے اتے جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندا ہے تیری تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے ایڈی امیر مائی ساری زمین تے آسمان کٹھا کریے تے جنت دے 1 انچ دے برابر نہیں 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے کدے غور کیتا جے لاہوریو ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دوے جتی ساڑے ابو دی پالش کرے روٹی ساڑے ابو دی پکاوے ساڑی ماں باپ دے قدم دبا کے تے اپنے آپ تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہوں میں نے سچی دسی ایڈی امیر مائی جدی نوکری کر دی وہ بابا کنہ کو امیر ہوئے گا سبحان اللہ اس بابے دی کنی کو شان ہو جدیاں ماں بھی نوکریاں کرے جدیاں ماں بھی نوکریاں کرے یہ دا مطلب ہے ماں بڑی شان والی ہے پر ابے نہیں تے کیا ہی بات ہے بھائی پورا قرآن پڑھ کے ویکھ لو پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی عظمتاں ماں دیاں بڑیاں بیان کیتیاں نے پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چاہی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن مجید وچ فرمایا ووالدی وما ولد اللہ فرماتا مینوں قسم والد دی مینوں قسم باپ دی عرض کیتی یا اللہ تو تے لم یلد ولم یولد شان والا تیرا تے باپ ہی کوئی نہیں قسم کدی چکنا ہے اللہ فرمائے ابو دا حیا کریے تے رب بھی حیا کردا ہے
اس ابو دا حیا کریا کر ادھر رب بھی حیا کر دے اوے باپ دیا کیا شانہ جدیاں ماں بھی خدمتہ کرے جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کیا شان ہے اپنی امی دے ہاتھ چمیا کر اپنے باپ دے ہتھاں دا بوسہ لیا کر زمانے دا کوئی دکھ تیرے قریب نہیں آوے گا عارف گڑی رحمت اللہ نے فرما دلے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا ویلا باپ مرے پہ محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ اے باغ دے وچ ہری اللہ پھر دا ڈالی اے جنہ باغاں دے آئے مر جان مالی پھر ربے اونا دا والی لائی جنہ باغاں دے آئے مر جان مالی پھر ربے اونا دا والی اجڑا اجڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی باپ ہے مالی ٹر جاوانا تے باغ اجڑ جاندے جنہ باغان دے مر جان مالی پھر رب بھی انہاں دا والی امی تے ابو دے نال پیار کریا کرو یہ مٹھا جا میوہ ربی کو واری دن دے میں نو کہہ رہے نے کہ حضرت دائیہ قلبی والا انہوں واقعہ سنا دے آخر تے بس وہ سن لو تو پھر میں اجازت چاہوں نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چ جا رہے ایک سونا جو نوجوان ملیا جدہ نام دائیہ قلبی علماء فرماندے نے کہ وہ اتنا حسین کہ وہ اپنے چہرے تے نقاب رکھتا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علماء فرماتے نے اتنا سونا سی کہ دے قبیلے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لگے اتنا سونا وہ کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا اللہ نے جبریل نو فرما جبریل ہون جدو میرے ماہی کل جایا کرے نا تے سورت دائیہ قلبی دی لے کے جایا کر عرض کی یا اللہ کیوں فرمائی یار نو سونا لگ دا نا تے جڑا یار نو سونا لگ دا سانو وہی سونا لگ دا ہے وہ اتنا سونا لگا کہ رات نو نبی کریم نے سجدہ جو دے واسطے دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام دائیہ قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخی چا ساڑن نہیں بنائے انہوں میری غلامی دے دے میں انہوں جنت وارث بنا دے وہاں رات نو میرے نبی نے سجدے چا دعا کی تھی سے صبح دائیہ قلبی رونتی میرے نبی دے خدمہ چاہ گئے آکے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں میں کلمہ پڑھ لیا تے سمجھو 700 لوگوں نے پڑھ لیا ان اللہ دا پیغام سناؤ نبی کریم نے اللہ دی وحدانیت اور حضور علیہ السلام نے اپنی ختمی نبوت دا اعلان سنایا دائیہ قلبی نے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لموں مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے منو معاف نہیں کرنا سید عالم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جیڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تھے مسلمان ہو گئے مگر روئی جا رہے حضور نے فرما کیوں رونا ہے عرض کی تھی حبیب کردگار عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے کو نہیں معاف کرنا فرما وہ بھی سناؤ عرض کی تھی سید عالم میں جڑے قبیلے دا سرداراں اسی پتر پالے نے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے میں ہاں میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا
اج بھی کئی لوگ ایسے نے کسی دے گھر بیٹی پیدا ہو جائے نا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تھوڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دیوں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا. قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں. رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. گرامی قدر حضرات میرے نبی رون لگ پے تھے. جبریل آ کے عرض کی تھی سونے انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی مل گئی دایا پھر رو رے فرما کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے اج بھی کوئی گناہ یاد ہے تیرے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا. عرض کی تھی سونے میں ہندوستان تجارت لے جا رہا کئی سال واسطے تے بیوی نو کہہ کے گیا یہ پتر ہویا تے پال لویں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں. چلا گیا کئی سال دے بعد آ کے گھر دا دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی نے دروازہ کھولیا. بچی میں نے پوچھ رہی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوہاں تے بڑے مان ہو دے جے. کوئی بھائی بہن چھڑک مار دے وے نا تے بڑی راہ جب باپ تڑپ کے کندر نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو ہو جے جوندہ ہے. اس ویلے تیاں دل چکندی ربا میرا باپ جوندہ ہی رہے. تیاں دے مان باپ ہوتے نے تیاں پیوہاں دے سر تے بڑیاں موجاں کر لیندیاں نے. گرامی قدر حضرات داہیہ قلبی نے عرض کی تھی سونے میں بچی نے پوچھا تو کون ہے؟ بچی اپنا نام نہیں دسیا بڑے ناز نہ کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لباں چو نکل گیا جو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹھر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں. عرض کیتی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نو تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ. پھر خیال آیا لوگوں نے آکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نایا کھے. عرض کی تھی سونے دی ماں نے قدم پر لے کہن لگی دایا ماری ناؤ ایدی ماں مر جائے گی بڑے چاون پال دی رہی ہوں. عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کھندیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا میں نو بازار جوڑے لے دے بابا کدے نون کے نہیں گئی آجا نون کے چلنے آؤں. عرض کی تھی سونے بچی نو میرے آمد چاؤ چڑے نے میں بچی نل بول دائی نہیں کملی والی آ جنگلی آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤں او بچی اپنے دوپٹے ناول میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پلا دیئے نالے کھندیے بابا چھویں آ جاؤ بڑے سالہ تک تھکے آیا ہے آجا گھر چلنے آؤں. عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آ قبر تیار رہی بچی قریب آئی میں قبر چندک مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا ماری ناؤ
میں تیریاں راواں ویکھدی رہی تے بابا مرینا تے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا مرینا میں جڑ بھی نہیں ہوا گدی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی سونیوں بابا بابا کہندی رہی ترسنا آیا میں مٹی پاندا رہا عرض کی کملی والے آج بھی رات نو لیٹ نہ کنا چخدیاں بابا بابا دیاں بازائیں ہوندیاں انہیں عرض کی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہنے لگی بابا یہ بھی نہیں کہتی مارینو تیری بیٹی ہم اور جاؤ پر جاتی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنو آیا نکے نکے ہاتھ جوڑ کے روندی رہی کملی والی آؤ بچی دیا آخری ویلا آیا انہیں آؤ سامان بل بکھے آؤ کہنے لگی نیلی چھت دے امال کھاؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیا کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی آؤنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی میرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اے پتران لئی اے دھیاں لئی پردیس بے بابلے اے پتران لئی جاگیراں چپ رہنا کچھ نہ کہنا دھیاں دھیاں تقدیراں کسے نے آگیا دائیا کل بھی چپ کر جا کیوں پیا نبی نور لانا میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں بھی کہیں کر دی ٹر گئی فرمایا میں نے پھر سنا انہیں دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک دیچ فرمایا تین بیٹیاں دے بے ایک دیچ فرمایا دو بہنہ دے بے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کر کے دی شادی کرے فرمایا جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے